والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اخرج منها مذءوما مدحورا لمن تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا منها من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيبي يا محمد الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا حبيبي يا سيدي يا محمد رسول الله الحمدللہ ثم الحمدللہ. اللہ تبارک و تعالیٰ دا کروڑ احسان رب ذوالجلال نے سانو صبح اٹھنے توفیق عطا فرمائی. اللہ تبارک و تعالیٰ دا کروڑ احسان کہ رب ذوالجلال نے سانو اپنی بارگاہ وچ سجدہ ریز ہون دی توفیق عطا فرمائی. آمین. دعا ہے خالق کائنات انہاں جھکے سراں نو اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرمائے. اللہ تبارک و تعالیٰ خشوع و خضوع دے نال اپنی عبادت دی توفیق عطا فرمائے. میرے عزیز محترم جڑی آیا مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اس دے وچ اللہ تبارک و تعالیٰ نے شیطان لعین دے جنت دے وچوں نکالن دا تذکرہ اور حضرت آدم علیہ السلام دے جنت دے وچ رہن دا ذکر فرمایا. اللہ اکبر. اللہ جس وقت شیطان لعین اپنا بغض و عناد بارگاہ خداوندی وچ رکھ چکیا، دعویٰ کر چکیا کہ میں تیرے بندیاں نو بھٹکاواں گا، تو رب ذوالجلال نے او دے کسے دلیل دا کوئی جواب نہ دیتا، صرف ایک ہی جواب دیتا کہ نکل جا ساڈی اس جنت تو، انہاں فرشتیاں دی نورانی جماعت تو. ایسا نکل کے دوبارہ نہ تیری کوئی عبادت، نہ کوئی تیری ریاضت، نہ تینوں دوبارہ یہ مقام ملے گا. تو ساڑی بارگاہ دی وچوں دھتکار دیتا گیا. ہر جگہ تو، ہر تھان تو تینوں دھکے ہی ملن گے اور ہر جگہ تو تینوں لعنت ہی ملے گی. اور اس دے نال جڑا تیری اتباع کرے گا یا جڑی تیری اولاد ہوئے گی، قیامت تک جڑا تیرا پیروکار ہوئے گا، اس دے نال او تیرے نال اسی جہنم نو بھر دیاں گے. اور اے آدم تسی اور تواڈی بیوی، تواڈی زوجہ حوا، تسی دونوں جنت دے وچ رہو اور جتھوں تواڈا دل کردا ہے اتھوں تسی پھل فروٹ کھا سکدے ہو. لیکن یاد رکھو اے جڑا درخت جس دی پہچان تانوں کروائی جا رہی ہے، ہرگز ادھے قریب مت جانا، وگرنہ تسی حد تو تجاوز کرنے والے ہو جاؤ گے. میرے عزیز محترم، اس آیا مقدسہ تو بے شمار فائدے حاصل ہوندے ہیں. چند ایک فائدے تواڈے سامنے رکھنے نے. سب تو پہلا فائدہ یہ ہے کہ سب تو بڑا گناہ اور سب تو بڑی گستاخی حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال بغض رکھنا ہے. سب تو بڑی گستاخی، سب تو بڑا گناہ جڑا ہے جس دی معافی اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے وچ نہیں گی. کسے نبی دے نال بغض رکھنا یہ بہت بڑا گناہ ہے. شیطان لعین نے یہی تک کیتا ہے. اتنی کثیر عبادت کرن تو بعد صرف ایک نبی دے نال حسد رکھیا تو اس حسد دی بنا تے سارے سجدے جڑے نے، ساری زندگی دی عبادت جڑی ہے وہ رد کر دی گئی، اور ایسی رد ہوئی کہ دوبارہ توبہ بھی نصیب نہیں ہوئے گی. توبہ کرے بھی، اگر کوشش کرے بھی. ایک روایت دی وچ آیا کہ ایک دفعہ حضرت موسیٰ علیہ السلام نو ملن واسطے ابلیس آیا، آ کے عرض کردا ہے تسی اللہ دے نبی ہو، اللہ دے کلیم ہو، اللہ دے نال کلام کردے ہو، اپنے رب نو آکھو نا کہ تیری مخلوق تیرے کو توبہ دی طالب ہے. حضرت موسیٰ علیہ السلام دے کولو وحی آئی. رب ذوالجلال نے فرمایا اے موسیٰ شیطان لعین نو کہہ دے کہ تیری توبہ اسی قبول کر لینے ہاں، لیکن ایک وجہ تو اج بھی
ساڑی اوہی ڈیمانڈ ہے، ساڑا اوہی سوال ہے، تو آدم نو سجدہ کر دے اور اپنے گزشتہ تمام نافرمانیاں تو توبہ کر لے، تیری توبہ نو قبول کر لیا جاوے گا۔ حضرت موسیٰ علیہ السلام نے جس وقت شیطان نو اللہ دا فرمان سنایا تو شیطان غصے دے نال لال پیلا ہو گیا اور آکھن لگا کہ میں زندہ آدم نو سجدہ نہیں کیتا، ہن زندہ آدم نو میں سجدہ نہیں کیتا تے ہن میں سجدہ کیویں کر سکتا ہوں؟ آدم دے مزار نو میں سجدہ کیویں کر سکتا؟ میں تے زندہ آدم نو سجدہ نہیں کیتا۔ تو اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے وچ ایسا ردیا گیا ہے، یہ حسد، یہ تکبر انسان دیاں نیکیاں نو سکنٹاں منٹاں دے وچ کھا جاتا ہے۔ حسد اتنی بڑی لعنت ہے، اور ایک حسد ہے، ایک عشق ہے۔ حسد انسان دیاں نیکیاں نو کھا جاتا ہے، اور عشق جڑا ہے وہ انسان دے گناہاں نو کھا جاتا ہے۔ اس واسطے صوفیہ اکرام فرماندے نے کہ اپنے دل دے وچ حسد نہ پالو، اگر پالنا ہے، اگر پرورش دینی ہے تو پھر عشق مصطفیٰ نو پرورش دے۔ اس دل دے وچ جس وقت عشق مصطفیٰ ہوے گا تو پھر سارے دے سارے گناہ جڑے نے وہ جل کے راکھ ہو جان گے۔ اللہ تبارک و تعالیٰ کرم فرمائے، اللہ تبارک و تعالیٰ سانو اس عشق نو پروان چڑھان دی توفیق عطا فرمائے۔ میرے عزیز محترم، دوسرا فائدہ اس آیا مقدسہ تو سانو یہ حاصل ہوتا ہے کہ شیطان علم والا بھی ہے اور عابد بھی ہے، لیکن اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے وچ علم بغیر عمل تو ناقابل قبول ہے۔ ایک انسان علم رکھدا ہے لیکن اس علم تے عمل نہیں کردا تو خالق کائنات او دے علم نو قیامت والے دن او دے منہ تے مارے گا۔ مثال دے طور تے ساڈے کولوں نماز دا علم ہے، نماز ساڈے اتے فرض کیتی ہے، کتنی مرتبہ اسی سن چکے ہیں کہ قرآن دا کی حکم ہے، وَأَقِیمُوا الصَّلَاةَ، نماز نو قائم کرو، وَآتُوا الزَّکَاةَ، زکوٰۃ نو ادا کرو۔ یہ ارکان اسلام، 5 ارکان اسلام سانو پتہ نہیں، اگر ساڈے کولوں اس چیز دا علم نہیں تو پھر حاصل کرنا، علم نو حاصل کرنا ساڈے اتے فرض ہے۔ جس وقت علم آ چکیا تو پھر علم ہون تو بعد عمل ساڈے واسطے بہت زیادہ ضروری ہے۔ جڑا انسان، میں کل بھی عرض کیتا سی، جڑا انسان غفلت دی وجہ تو عمل نہیں کر سکتا، کسی چیز تے وچ غفلت ہو جاتی ہے، اس انسان دی بخشش دا ہو سکتا ہے اللہ تعالیٰ اپنی رحمت دے نال بخش دے۔ لیکن جڑا انسان مطلقاً کہے کہ میں نماز نو مندا ہی نہیں، میں نماز نو ارکان اسلام حکم خداوندی مندا ہی نہیں، وہ انسان جڑا ہے وہ سب تو پہلے توبہ کرے، ہو سکتا ہے کہ اللہ تعالیٰ اس کی توبہ نو قبول کر لے، وگرنہ ایسا اس نو کبیرہ گناہ آکھیا جاتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ معاف فرمائے، اللہ تبارک و تعالیٰ کرم فرمائے، اللہ تبارک و تعالیٰ اپنی پناہ دے وچ رکھے، اپنی رحمت دے سبب ساری بخشش و مغفرت فرمائے۔ میرے عزیز محترم، تیسرا فائدہ، قیامت والے دن اللہ تبارک و تعالیٰ شیطان، او دی اولاد اور او دے پیروکار انہاں دے نال جہنم نو بھرے گا۔ قیامت والے دن شیطان، اس دی اولاد اور اس دے پیروکار جڑے نے، جڑے او دی اتباع کرن والے نے، تکبر غرور کرن والے، بغض رسول دل دے وچ رکھن والے جڑے نے، انہاں دے نال قیامت والے دن اللہ تبارک و تعالیٰ جہنم نو بھرے گا۔ ایک روایت دے وچ آیا کہ شیطان لعین نو جہنم دے وچوں نکالیا جاوے گا اور اس دے کولوں پوچھا جاوے گا، ہاں بھی اللہ دا وعدہ کیسا پایا؟ اللہ دا وعدہ کیسا پایا؟ وہ آکھے گا بے شک سچ اور حق پایا، جو رب نے آکھیا سی بے شک ویسا ہی کیتا۔ اللہ دے عذاب نو کیسا پایا؟ وہ آکھے گا بے شک حق اور سچ پایا، بہت سخت عذاب ہے۔ اس نو حکم ہوئے گا کہ اے شیطان، اج بھی حضرت آدم جنت دے وچ نہیں، انہاں نو سجدہ کر لے، اپنے سابقہ گناہاں نو تو معافی منگ لے۔ شیطان لعین سجدہ نہیں کرے گا، سجدے تو جس وقت انکار کرے گا تو اس نو جہنم دے وچ دھکیل دیتا جاوے گا۔ جہنم دے وچ جہنمیاں دے نالوں 70,000 گنا زیادہ اس نو عذاب ہوئے گا۔ دوسری روایت دے وچ آیا کہ شیطان لعین
اگ دی بنی ہوئی جہنم دی بنی ہوئی کرسی دے اتنے بیٹھے گا اور اپنے پیروکار اپنی اولاد نو گدے دی آواز دے وچ پکارے گا، سب اکٹھے ہو جان گے۔ تو شیطان لعین اپنی اولاد دے کولوں اپنے پیروکاراں دے کولوں پوچھے گا کہ ہاں بھئی اللہ دا وعدہ کیسا پایا؟ وہ سارے کہن گے کہ اللہ دے عذاب دے وچ اسی مبتلا ہوں۔ تو جس وقت وہ عذاب دا آکھن گے تو پھر اس نو شیطان لعین نو اللہ تبارک و تعالیٰ دی فرشتے شیطان لعین اعلان کرے گا کہ اج تواڈے سامنے میں اس چیز کا اعلان کردا ہاں کہ میں اللہ دی رحمت تو نا امید ہو چکیا ہوں۔ کیسا بدبخت ہے جس وقت اللہ دی لعنت ہوئے تو انسان کیسا بدبخت ہو جاتا ہے۔ شیطان عذاب ہون دے باوجود اپنے پیروکاراں دے سامنے اپنی اولاد دے سامنے کی اعلان کردا ہے کہ میں اج اعلان کردا کہ اللہ دی رحمت تو نا امید ہو چکیا ہوں۔ تو پھر اللہ تبارک و تعالیٰ اپنے نورانی فرشتیاں نو جڑے جہنم دے اتے مقرر کیتے ہون گے، اللہ تبارک و تعالیٰ انہاں نو حکم دے گا کہ شیطان نو ایدی اولاد نو ایدے پیروکاراں نو جہنم دے کوڑے مارے جان۔ تیسری روایت ہے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تو مروی، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ قیامت والے دن شیطان نو جہنم دروازے تے اس طریقے دے نال جہنم دی بنی ہوئی کرسی تے بٹھایا جاوے گا کہ ایدے گردن دے وچ ایدے گلے دے وچ لعنت دا توق پہنایا جاوے گا اور کرسی تے بٹھایا جاوے گا، اگ دی بنی ہوئی کرسی۔ اور فرشتیاں نو حکم ہوئے گا کہ اے فرشتیو اس کرسی نو شیطان لعین سمیت جہنم دے وچ دھکیل دیو۔ تو فرشتے کوشش کرن گے، جہنم دے مقرر فرشتے جڑے نے وہ کوشش کرن گے کہ اسی جہنم دے وچ دھکیل دے گی، لیکن اس کرسی نو ہلا بھی نہیں سکن گے۔ پھر اللہ تبارک و تعالیٰ حضرت جبرائیل علیہ السلام نو حکم دے گا کہ اے جبرائیل 80,000 فرشتیاں دی جماعت لے کے اس کرسی نو دھکیل دے۔ جس وقت دھکیلیا جاوے گا کرسی ہلے گی نہیں۔ اس تو بعد حضرت اسرافیل، حضرت اسرائیل علیہ السلام، حضرت میکائیل علیہ السلام آپ سب نو 80,000 فرشتیاں دی جماعت دے نال حکم ہوئے گا، لیکن سب ناکام ہو جان گے۔ تو اللہ تبارک و تعالیٰ فرمائے گا اے فرشتیو تواڈے مقابل اگر تواڈے نالوں دگنی جماعت بھی آ جاوے تو اس کرسی نو ہلا نہیں سکن گی، اس وجہ تو کہ اس شیطان لعین دے گلے دے وچ لعنت دا توق ہے، او دے وزن دی وجہ تو۔ اللہ تبارک و تعالیٰ معاف فرمائے، اللہ تبارک و تعالیٰ کرم فرمائے۔ تو میرے عزیز محترم، چوتھا فائدہ اس آیا مقدسہ تو سانو یہ حاصل ہوتا ہے کہ حضرت آدم علیہ السلام اور حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہ اسے جنت دے وچ رہ کے آئے نے جس جنت دے وچ انسان نیک اعمال کر کے قیامت تو حشر تو بعد جاوے گا۔ اس تو مراد کوئی باغ نہیں ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے کسی باغ دے وچ حضرت آدم علیہ السلام نو حضرت اما حوا دے نال ٹھہرایا۔ اور پنجواں فائدہ اس آیا مقدسہ تو سانو یہ حاصل ہوتا ہے کہ حضرت آدم علیہ السلام اور حضرت اما حوا اعلان نبوت تو پہلے جنت دے وچ رہ چکے تھے۔ اعلان نبوت تو پہلے اولاد حضرت آدم علیہ السلام اور حضرت اما حوا دا نکاح جنت دے وچ ضرور ہویا ہے، لیکن اولاد نہیں ہوئی، اولاد روئے زمین تے ہو کے آ کے ہوئی ہے۔ اس وجہ تو کہ قرآن پاک دی اس آیا مقدسہ دے وچ اور سابقہ آیتاں دے وچ دو جوڑیاں دا صرف ذکر ہے، حضرت آدم اور حضرت اما حوا دا ذکر ہے، اولاد آدم دا ذکر نہیں ہے۔ جنت دے وچ حضرت آدم اپنی بیوی اپنی زوجہ دے نال رہے، اولاد دے نال نہیں، اولاد حضرت آدم دی روئے زمین تے آ کے ہوئی۔ اور میرے عزیز محترم، ولا تقربا هذه الشجرہ، ادے زیر تحت ایک نقطہ میں عرض کر دیاں کہ اے میں کل بھی عرض کیتا سی کہ ولا تقربا وہ جڑا درخت ہے زیادہ تر روایتاں جڑیاں نے وہ گندم دے درخت دیاں ملدیاں نے کہ جنت دے وچ گندم دا درخت، اس دے بارے دے وچ حضرت آدم علیہ السلام نو حکم ہویا کہ اے آدم اس درخت دے قریب مت جانا۔ تو میرے عزیز محترم،
ایک محبت والی گل میں آخر دے وچ عرض کراں گا، او جنت دے وچوں نکال کے گندم دا درخت جس وقت ایتھے آ گیا، انسان گندم کھاندا ہے تو انسان دے وچ نفسی ابھار آندا ہے، نفس امارہ دا ابھار آندا ہے۔ تو اس واسطے صوفیہ اکرام فرماندے نے کہ اپنے نفس امارہ نو اگر ختم کرنا ہے تے بھوک دے نال کر۔ گندم دا درخت جنت دے وچوں نکالیا گیا، حضرت آدم علیہ السلام نے جس وقت دانا کھایا جنت دے وچوں نکال کے روئے زمین تے پہنچا دیتا گیا۔ تو اے انسان، صوفیہ اکرام فرماندے نے گندم دا ایک دانا کھان دے نال آدم جنت دے وچوں زمین تے آ گئے۔ تو اے انسان، اگر اپنے نفس امارہ نو، اپنے شیطان لعین جڑا اندر بیٹھا ہے، حدیث مبارکہ دے وچ ایک روایت میں تہاڈی گوش گزار کر دیاں، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ شیطان لعین انسان دیاں رگاں دے وچ خون دی طرح گردش کرتا ہے۔ اتنا بڑا شیطان لعین ساڈا دشمن، ساڈے خون دے نال گردش کرن والا جڑا ساڈا دشمن ہے، صوفیہ اکرام فرماندے نے کہ اگر اس نفس نو، اس شیطان نو ختم کرنا ہے اپنے جسم دے وچوں تے بھوک دے نال کر، جتنا ضرورت دے مطابق کھا، ضرورت تو زیادہ نہ کھا۔ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ دعا ہے خالق کائنات حق شناسی دی توفیق عطا فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ قرآن پاک نو صحیح طریقے نال سمجھن دی، سمجھ کے تے عمل پیرا رہن دی توفیق عطا فرمائے۔ آمین آمین ثم آمین، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔